حدیث تو سنی ہو سی سرکار نے فرمایا جڑا بندہ اما ابے دے چہرے دی زیارت کرے اللہ حج دا ثواب دے سی حج مبرورا فرمایا مقبول حج دا ثواب مل سی سنیے حدیث لیکن اعلی حضرت عظیم البرکت اشاہ امام احمد رضا خان بریلوی رحمۃ اللہ علیہ آپ نے فتاوی رضویہ چ این حدیث کو بڑی طویل لکھے آپ فرماتے ہیں جڑا بندہ والدین دے چہرے دی زیارت کرے اللہ حج دا ثواب دے سی فرمایا ہن والدین تور ونجن فوت تھی ونجن وقت پتر پریشان یا اللہ اما ابا حیات ہن تا زیارت کرے نہ ہم حج دا ثواب کمے نہ ہم ہن اما ابا تا ہن کہنا ہن کیا کرنا فرمایا اللہ دے محبوب نے فرمایا جندے اما ابا ٹوڑ ونجن او قبر دے اوتے ونتے ہر جمعہ والے دی اپنے اما ابے دی قبر دی زیارت کرے نا اللہ انہاں کو بھی حج دا ثواب عطا فرمائے بولو بولو کہندی قبر دی زیارت آج پیر فرید دے آستانے تے وینے اللہ نے نہیں فرمایا کہ فرید دے آستانے تے ونج ہاں ادب ونج تے لاکی ونج ادب دا طریقہ ہے ادب فرضیہ واجب کوئی نہیں تیرے تے میرے آقا نے فرمایا لوگو اپنے والدین دی قبر دی جمعے والے دی زیارت کرو جڑا اما تے ابے دی قبر دی جمعے والے دی زیارت کرے اللہ او بندے کو حج دا ثواب عطا فرما دے جندے والدین حیات گھر چ بیٹھے انہاں دے چہرے دی زیارت بیٹھے کرو او گھر چ بیٹھے زیارت کرن ناشتہ اما دے ہاتھ دا بیٹھے کرن اما دے ہاتھ دی روٹی پکئی بیٹھے کھاویں تے اما دے چہرے دی زیارت بیٹھے کرن تے فرمایا جنے والدین تر ونجن او بھی پریشان نہ تھیوے او ہر جمعے تے جمعے اپنے والدین دی قبر دے اوتے وقتے انہاں دی قبر دی زیارت کرے اللہ انہاں کو بھی قبول حج دا ثواب عطا فرما دے سی اور پھر حدیث مکی نہیں اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت کشت عشق و مصطفیٰ اشاہ امام احمد رضا بریلوی فرمیندے نے جڑے ویلے او بندہ جڑا اما ابے دی قبر دی زیارت کرے رہا فرمایا جڑا او دنیا دے تو فوت ہو سی جڑا بندہ اپنے اما ابے دی قبر دی زیارت کرے رہا جڑا او فوت ہو سی اللہ تبارک و تعالی اپنے فرشتیاں کو حکم دے سی اے فرشتیوں اے بندہ جڑا اما ابے دی قبر دی زیارت کرے رہا ایدی قبر دوتے ونجو پہلا کم کنا کرو تنزل الرحمہ میری رحمت دی بارش وسو میری رحمت دی بارش وسو مولا بیا کیا کام کروں فرمایا اندے واسطے سویر ہوئے بھامے شام ہوئے دی ہوئے تے بھامے رات ہوئے اندے واسطے بخشے جی دعا کرو یا اللہ سنیا ان نمازہ زیادہ پڑھے نہیں واسطے فرمایا نہیں ای حج چاہ کی تنی واسطے فرمایا نہیں ای زکاة ادا کی تنی واسطے فرمایا نا فرمایا اے جمعے والے دن اپنے اما ابے دی قبر دی زیارت کرے لگا اندے ہوتے اما ابا راضیان اے انہاں دی قبر دے تے زیارت ونج کرے لگا فرمایا اندے تے میں راضیاں میرا محبوب راضی ہے ہن اندے تے رحمت دی بارش بھی وسو اندے واسطے بخشش دی دعاواں بھی منگو جس دے پلے عمل نہ کوئی او کرے زیارت ماں دی اور رب رسول نہ اس تے راضی جڑا کرے نہ زیارت ماں دی ماں دی قدر اویس کی تھی جس سمجھی عظمت ماں دی آزم نہیں صحابی پڑے او چھڑ کے خدمت ماں دی میرے آقا نے علماء میرے آقا نے فرمایا قبر دی زیارت بھی کرو حیات ہوئے انہاں دے چہرے دی زیارت بھی کرو کیوں اس واسطے کہ اللہ تبارک و تعالی نے اما پہ